نرے تکبیر کافی سارے بندے بیٹھے ہو خالق دا نام بلند دے اونچی آواز نال نرے تکبیر نرے رسالت نرے رسالت دوئے ہاتھ بلند کر کے نرے حاضری دعا کریں ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ فقط حاضری دعا گنن دی خاطر میں قصیدہ سارا ڈیمائے بیٹھا آزاداری کیتی میں لیتا کہ شہزادہ امیر قاسم دا کہیں سیرا پڑا ہوئے یا انہاں دا ذکر کیتا ہوئے میرا دل چاہندا ہے میں ہیک تے ہیک کلی تو کو شہزادہ امیر قاسم دے سیرے دی سنانا چاہنا پڑھو صلوات بابا دے بلند ہاشمی دے جس دم دلہا جس دم دلہا بڑیا کاشم حسن یوسف
قابل هواي شلادا ليس كان بند كان دي پڑا میرا دل چاندا ہے میں تیرے کول دعا کر گنا او ہر مذہب دا او قانون دیوا دیوا جرم کو دیکھ سلائے او پر مسلمانا وچ کر ور دے قانون دے بدلا جینا کرا او پر مسلمانا وچ کر ور دے قانون دے بدلا سجاد بھائی او کیتا قتل ندا نکوترا ریوا او دی ماتے بھیڑ گوائے او پہلے تیر مارا پیچھے قبر بڑی کیتا خنجر دے نال بی بی آجے میرا بولی نہ بولے نہ بچڑا او میرا بولی نہ بولے نہ بچڑا بیت دے کوراج کے کی نہیں ملایا او میرا سگر بچڑا کربلا دا میدان عابد بھی آخری بند پڑھدا کربلا دا میدان لاش جا جا کے میرے امام تھک پیا ہے اکبر دی لاش چاہیے نظر مو گئی ہے قاسم دے ٹکڑے چاہے غریب غربت ہو کے دیتا ہے میرے امام حقل ماری ہے مسلمانوں ہن میں غریب ہاں جکھے میں در تو چولے دے وچ آواز آئی او جا غریب سجا او میں جینا آکے پیو پکار ماتا یار او آکے پیو کو پتا رشغیرے او میں کچھا جل بابا میدان دے وچی کرا لکھ ورا کا قیامت منظر یار اے کربلا بن گئی او میں کچھا جل بابا میدان دے وچ میں آپ جلے